أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارک وسلم علیہ بسم اللہ الرحمن الرحیم۔ آج اسی سورۃ الروم شروع کرنے لگے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام میم غلبت الروم۔ پہلے تو حروف مقطعات نے الف لام میم فرمایا، غلبت الروم فرمایا رومی ہرا دیتے گئے، فی ادنى الارض فرمایا اس سے پاس دی سرزمین دے اندر، وہم من بعد فرمایا ہار جان تو بعد، غالبہم سیغلبون او ان قریب غالب آ جان گے رومی، فی بدء سنین ان چند برساں دے اندر، للہ الامر فرمایا اللہ دا حکم ہی اس تو پہلے بھی، ومن بعد اور اس تو بعد بھی، ویومئذ یفرح المؤمنون فرمایا اس دن مومن خوش ہون گے اس خوشی تو۔ یعنی اس آیت کریمہ دا جڑیاں دو تین پہلیاں آیات نے انہاں دا مطلب کی ہے، رومیاں اور ایرانیاں دی آپس دے اندر جنگ اور چپلش وغیرہ چلدی رہندی سی، اور ایرانیاں دے اندر لوگ ایسے سی کہ جڑے بت پرست سی، مشرکانہ عقائد رکھن والے لوگ سی ایرانی جڑے نے، اور رومیاں دے اندر جڑے لوگ سی وہ حضرت عیسیٰ علیہ السلام دے پیروکار سی اور اہل کتاب سی۔ چونکہ حضور نبی کریم رؤوف الرحیم جنہوں مکہ دے اندر تبلیغ دا آغاز فرمایا تو حضور نبی کریم رؤوف الرحیم دے پھر دو ہی گروہ سی، ایک مشرکانہ عقائد رکھن والے اور دوسرا حضور نبی کریم رؤوف الرحیم دے غلام جڑے بالکل مشرکانہ عقائد چھوڑ کے رسول اللہ دے غلام بن چکے سی۔ ہن بالکل ایویں گل سی کہ انہاں دا جڑے مشرکانہ عقائد رکھن والے لوگ سی، یعنی جڑے اہل مشرک لوگ سی مکہ دے، انہاں دیاں جڑیاں حمایتاں نے ساریاں ایران دی طرف سی، اور اسی طرح مسلماناں دی حمایتاں رومیاں دی طرف سی، اور ایک جنگ ہوئی اور دے اندر رومیاں نو شکست ہو گئی، شکست دو سامنا کرنا پیا۔ اے مشرکانہ عقائد رکھن والے لوگ جڑے حضور نبی کریم رؤوف الرحیم نے مخالف سی، انہاں گلاں ٹھونیاں شروع کر دتیاں کہ جس طرح ادھر ایران اور روم دی جنگ دے اندر رومیاں نو شکست ہو گئی ہے، اسی طرح مسلماناں نو ایک دن شکست دا سامنا کرنا پے گا، اور ساڈے دین تے دوبارہ اے واپس آ جان گے۔ طرح دیاں گلاں کرنی شروع کرتیاں۔ تفسیر ضیاء القرآن دے اندر پھر ایک واقعہ بھی اس آیات دی تفسیر دے اندر پھر کوٹ کیتا گیا کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، پھر اگلی جڑی آیت کریمہ ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا ان چند برساں دے اندر پھر اللہ تبارک و تعالیٰ انہوں دوبارہ فتح نصیب فرمائے گا، یعنی رومی غالب آؤن گے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پھر مشرکانہ عقائد رکھن والے لوگوں مشرکاں نوں کہا کہ تسی اس خوشی تے اس فتح تے خوش نہ ہو، ساڈے نبی نے سانوں فرما دیتا کہ اللہ دا حکم آ گیا کہ اللہ تبارک و تعالیٰ چند برساں دے اندر رومیاں نوں اللہ تبارک و تعالیٰ فتح نصیب فرما دے گا، رومی ایرانیاں تے غالب آ جان گے۔ انہاں ابی بن خلف انہیں کہا کہ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہ ایویں کدی بھی ہو سکدا نہیں ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ٹائم لے لیا کہ 3 سال دے اندر اندر یہ معاملہ لازمی دوبارہ یعنی کہانی پھرے گی اور اللہ تبارک و تعالیٰ رومیاں نوں فتح نصیب فرما دے گا۔ اللہ تبارک و تعالیٰ نے پیارے نبی دے پیارے غلام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدوں 3 سال دی گل کیتی تو انہاں کہا جی شرط لاؤ، اس معاملے تے شرط لگی 10 اونٹاں دی۔ کتنے اونٹاں دی؟ 10 اونٹاں دی شرط لگی بھی 3 سال دے اندر اندر اگر رومیاں نوں فتح ہو گئی تے 10 اونٹ جڑے نے وہ ابی بن خلف نے کہا کہ میں اپنے ذمے چوں تیانوں دیاں گا، لیکن اگر فتح نہ ہوئی تو تسی 10 اونٹ مینوں دینے۔ حضور نبی کریم رؤوف الرحیم دی بارگاہ دے اندر آج سارا واقعہ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نے حضور دے سامنے رکھیا۔ حضور نبی کریم رؤوف الرحیم نے فرمایا ابوبکر مدت تھوڑی جی ودا دیو، 10 سال دے اندر اندر اللہ تبارک و تعالیٰ رومیاں نوں فتح نصیب فرما دے گا، اور دوسرا 10 اونٹاں تو تھوڑا جا ودا لو کیونکہ اللہ تبارک و تعالیٰ دا حکم آ گیا سی، واقعی اللہ تبارک و تعالیٰ نے فتح عطا فرمانی سی، لہذا اس وجہ تو پھر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نے 10 سال تو مدت 10 سال تک کر دیتی کہ 10 سال دے اندر اندر اللہ تبارک و تعالیٰ رومیاں نوں فتح نصیب فرما دے گا، اور 10 اونٹاں تو شرط 100 اونٹاں تے چلی گئی کہ 100 اونٹ شرط لگا دیتی گئی کہ اللہ تبارک و تعالیٰ رومیاں نوں فتح نصیب فرما دے گا۔ اور جس دن پھر غزوہ بدر ہوئی اور اللہ تبارک و تعالیٰ نے اہل بدر نوں فتح نصیب فرمائی، اور صرف 313 صحابہ کرام نے 1000 مشرکانہ عقائد رکھنے والے لوگوں جنہوں مات دے دیتی، شکست دیتی، اور اسی دن ادھروں بھی خبر آ گئی کہ اج دے دن اللہ تبارک و تعالیٰ نے رومیاں نوں فتح نصیب فرما دیتی ہے۔ پھر اس وقت ابی بن خلف تے موجود نہیں سی ہے جہد نال حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ معاملہ چل رہا سی، ابی بن خلف موجود نہیں سی۔ پھر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نے ابی بن خلف دے وارثاں کولوں 100 اونٹ لے اور 100 اونٹ لے کے رسول اللہ دی بارگاہ دے اندر آ گئے۔ اتھوں پھر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نے عشق دا مقام شروع ہوندا ہے۔ حضرت ابوبکر صدیق دی بارگاہ دے اندر آ کے عرض کیتی، حضرت ابوبکر صدیق نے حضور دی بارگاہ دے اندر یا رسول اللہ حکم فرماؤ کہ نہ اونٹاں نہ میں کی کراں۔ حضور نبی کریم رؤوف الرحیم نے فرمایا ابوبکر یہ صدقہ کر دے۔ حضور دے ایک حکم تے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نے 100 اونٹ اللہ دے رستے دے اندر صدقہ کر دیتا۔ یعنی یہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عشق سی، اور دوسرا حضور نبی کریم رؤوف الرحیم دی زبان تے اتنا یقین سی، اور وہی فرمایا کہ غلبت الروم رومی ہرا دیتے گئے،
لیکن فرمایا فی ادنى الارض پاس جس زمین کے اندر وہم من بعد غلبہم کہ اس ہار جان تو بعد غلبہم سیغلبون اللہ تبارک و تعالی رومیاں نو غلبہ نصیب فرمائے گا فی بدع سنین نہ چند برساں دے اندر ہی للہ الامر من قبل فرمایا اللہ دا حکم ہی اس تو پہلے بھی من بعد اور اس تو بعد بھی و یوم اذ یفرح المؤمنون فرمایا اس دن مومن خوش ہون گے بنصر اللہ فرمایا اللہ دی مدد دے نال ینصر من یشاء اللہ جیدی چاہندا ہے مدد فرما دیندا ہے وہو العزیز الرحیم فرمایا اللہ تبارک و تعالی ہر چیز تے غالب بھی ہے اور رحم فرمان والی ذات اللہ دی ذات ہے وعد اللہ فرمایا اللہ دا وعدہ ہے لا یخلف اللہ وعدہ فرمایا اللہ وعدہ خلافی کردہ نہیں ہے جڑا اللہ نے وعدہ فرماتا پھر اللہ انہوں پورا کردہ ہے ولیکن اکثر الناس لا یعلمون لیکن اکثر اس حقیقت نو جان دے نہیں فرمایا یعلمون ظاہرا من الحیات الدنیا فرمایا او تے جان دے نے دنیاوی زندگی دے ظاہری اسباب نو ظاہری اسباب کی سی کہ ایرانیاں دے کول طاقت زیادہ سی لیکن وہ اے نہیں جان دے کہ جے نال اللہ دی طاقت مل جائے جے نال اللہ دی مدد مل جائے پھر انہوں کوئی شکست تو دو چار کر سکدا نہیں ہے فرمایا یعلمون ظاہرا من الحیات الدنیا فرمایا دنیا دی زندگی دے ظاہری اسباب نو تے جان دے نے وہم عن الآخرۃ ہم غافلون فرمایا آخرت تو بالکل غافل نے اولم یتفکروا فی انفسہم فرمایا انہاں کدی اپنے من دے اندر جان کے نہیں ویکھیا کیا انہاں کدی اپنے آپ دے اندر غور و فکر نہیں کیتا کہ ما خلق اللہ السماوات والارض وما بینہما الا بالحق کہ اللہ تبارک و تعالی نے آسمانہ اور زمین دے اندر اور آسمان اور زمین اور دے اندر جو کچھ ہے اللہ تبارک و تعالی نے حق دے نال پیدا فرمایا ہے یعنی کوئی چیز غلط پیدا نہیں فرمائی ہر چیز حق دے نال پیدا فرمائی واجل مسمى اور فرمایا ایک مقررہ مدت واسطے پیدا فرمائی ہے وان کثیر من الناس لیکن انہاں دے وچوں اکثر لوگ فرمایا ایسے نے بلقاء ربہم لکافرون اپنے رب دے نال ملاقات دا بھی انکار کر دے نے کہ اسی اپنے رب دے سامنے آنا ہی کوئی نہیں اولم یسیروا فی الارض فرمایا کیا انہاں زمین دے اندر سیر و سیاحت نہیں کیتی انہاں چل کے نہیں ویکھیا فینظروا تاکہ ویندے کہ کیف کان عاقبۃ کہ اللہ تبارک و تعالی نے کیسا انجام کیتا ہے الذین من قبلہم جڑے انہاں تو پہلے لوگ گزر چکے سی انہاں دے بھی عقائد مشرکانہ سی اللہ تبارک و تعالی دی ذات دے نال شریک ٹھہراندے سی اللہ تبارک و تعالی نے انہاں نال کیسا انجام کیتا ہے کیا نہ کدی انہاں بستیاں دی طرف نہیں گئے کانوا اشد منہم قوہ اگر یہ اپنی طاقت تے مان رکھدے نے کہ ساڈے کو طاقت ہے سانو کوئی شکست نہیں دے سکدا تو یاد رکھو کانوا اشد منہم قوہ جڑے انہاں تو پہلے لوگ گزر چکے نے طاقت دے اندر بھی انہاں تو زیادہ سی واثار الارض اور فرمایا انہاں زمین دے اندر حل بھی چلائے یعنی انہاں دے اندر اتنی طاقت سی کہ بعض لوگاں نے تے انہاں نے مشرکانہ قائد رکھن والے لوگ سی لیکن انہاں پہاڑاں نو چیڑ چیڑ کے معدنیات نکالیاں یعنی اتنی انہاں دے کول طاقت سی کہ بنجر زمیناں نو انہاں آباد بنا دیتا لیکن اللہ تبارک و تعالی نے ان آیات دے اندر دسن دا مقصد ہے کہ اتنی طاقت ہون دے باوجود اگر بندے دے عقائد درست نہیں ہے تو کدی بھی بندہ پھر سیدھے راستے تے چل سکدا نہیں ہے طاقت کتنی ہے کہ ایک فرمایا انہاں لوگاں تو بھی پہلے زیادہ طاقت سی فرمایا پھر انہاں زمین دے اندر حال بھی چلائے وَأَمَرُوهَا أَكْثَرَ مِمَّا أَمَرُوهَا فرمایا انہوں نے اتنے علاقے آباد کیتے جتنے انہوں نے نہیں آباد کیتے اس تو زیادہ انہوں نے آباد کیتے سی یعنی اتنی انہوں نے کول طاقت سی وَجَاءَتْهُمْ رُسُلُهُمْ بِالْبَيِّنَاتِ فرمایا انہوں نے کول رسول آئے روشن نشانیاں لے کے فَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ لیکن کی سی فرمایا اللہ دی شیان شان نہیں ہے اللہ کسی دے ظلم کردہ سی وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ لیکن انہوں نے اپنی جنت خود ظلم کردے رہنے یعنی انہوں اللہ تبارک و تعالی ذات دے نال شریک ٹھہراندے رہنے اس وجہ تو اللہ دے عذاب دے مستحق ہو گئے ثم کان عاقبۃ الذین اساءوا السوء فرمایا پھر انہاں دا انجام جنہاں نے حد تو زیادہ برے کام کیتے فرمایا انہاں دا انجام ہی برا ہے ان کذبوا بآیات اللہ کیونکہ انہوں نے اللہ دی آیات نوں جھٹلایا ہے وکانوا بہا یستہزئون اور اللہ دی آیات دے نال مذاق اڑاندے رہنے فرمایا اس جرم دی وجہ تو اللہ تبارک و تعالی عذاب دے مستحق ہو گئے دعا فرمایا کرو اللہ تبارک و تعالی دین حق سمجھ کے اتے عمل دی توفیق عطا فرمائے اور ایک یاد رکھو جتنی بھی طاقت ہوئے جتنا بھی روپیہ مال و دولت آ جائے لیکن اگر سر بجبین نیاز خدا دی بارگاہ دے اندر تسی نہیں جھکاؤ گے کدی بھی کامیابی تہاڈا مقدر بن سکتی نہیں ہے چند دن دی شہرت تانوں مل سکتی لیکن حقیقی کامیابی تہاڈا مقدر نہیں بن سکتی حقیقی کامیابی یہ ہے کہ اللہ تبارک و تعالی معاشرے دے اندر بھی عزت دے نال نوازے معاشرے دے اندر روپیہ پیسہ بھی آوے لیکن جدوں نماز دا وقت آ جائے پھر اللہ دا شکر کردے ہوئے خدا دی بارگاہ دے اندر اپنی جبین نیاز آ کے جھکا دیو اللہ تبارک و تعالی حقیقی کامیابیاں عطا فرما دے گا اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے